پنجابی چینل راہیں پروفیسر رمضان شاہد دا سلام قبول کرو۔ ایہہ چینل پنجابی ادب، زبان دی ترقی تے وادھے لئی کم کرے گا۔ جیہڑے بیلی پنجابی زبان نال پیار کردے نیں، اوہناں نوں بینتی اے جے اوہ ایس چینل نوں سبسکرائب کرن تاں جے اوہناں نال باقاعدہ رابطہ روے۔ پنجابی زبان دے سینئر لکھاری تے میری پہچان رکھدے نیں، پر نویں لکھن والے تے پنجابی نال پیار کرن والے بہت سارے مینوں نہیں جاندے۔ اوہناں لئی اپنا تعارف کرانا ضروری سمجھدا ہاں۔ میں نکی عمرے بچیاں لئی کہانیاں تے نظماں لکھدا ساں۔ ایہہ کہانیاں تے نظماں اردو وچ ہوندیاں سن۔ میریاں کہانیاں تے نظماں بچیاں دے رسالیاں وچ تے اخباراں دے بچیاں والے صفحے اتے چھپدیاں سن۔ جدوں میں بی اے وچ اسلامیہ کالج سول لائن لاہور وچ داخل ہویا تاں اوتھے میری ملاقات تنویر ظہور نال ہوئی، جیہڑے میرے اسلامیہ college railway road F A کرن دے دوران وی میرے دوست سن اور اسلامیہ کالج سول لائن آ کے مینوں ایہہ پتہ چلیا سی کہ تنویر ظہور نے وی اس کالج وچ داخلہ حاصل کر لیا ہے۔ چنانچہ تنویر ظہور دے نال دوستی جیہڑی سی، اوہ ایتھے وی، یعنی اسلامیہ کالج سول لائن دے وچ وی جاری و ساری رہی۔ اس کالج دے اک بہت سینئر پروفیسر تے میرے انگریزی دے استاد پروفیسر امین مغل ہوراں، جیہڑے ہن پاکستان وچ نہیں رہندے، اوہ ہن انگلینڈ دے وچ رہندے نیں۔ یعنی پروفیسر امین مغل ہوراں کالج وچ پنجابی مجلس دا قیام لیاندا، یعنی پنجابی مجلس بنائی۔ تے اس پنجابی مجلس تے اجلاس کران واسطے اوہناں نے تنویر ظہور نوں ایہدا سیکرٹری بنا دتا۔ انج اسلامیہ کالج سول لائن دے وچ پنجابی مجلس دے اجلاس شروع ہو گئے اور میں وی اس پنجابی مجلس واسطے چھوٹے موٹے کم کرنے شروع کر دتے اور سینئر جیہڑے ادیب سن اس ویلے دے اردو پنجابی دے، اوہناں نوں اس مجلس دے وچ بلایا جاندا سی اور اکثر میں ہی اوہناں نوں دعوت دین جاندا ساں، جس وجہ توں میری بے شمار لکھاریاں دے نال ملاقاتاں ہوئیاں۔ ایہناں وچ شفقت تنویر مرزا، نجم حسین سید، احمد سلیم، محمد آصف خان، سید سبط الحسن ضیغم، منیر نیازی، راجہ رسالو، رؤف شیخ، سلیم کاشر، ڈاکٹر رشید انور تے ہور کئی لکھاری شامل سن۔ بی اے کرن مگروں پنجابی ادبی سنگت وچ جانا شروع کر دتا۔ پنجابی ادبی سنگت دے ہفتہ وار اجلاس ہر اتوار نوں وائی ایم سی اے دے کمرہ نمبر 1 وچ ہوندے سن تے اوہدے اجلاس تنویر ظہور ہوری کراندے سن تے جدوں کدی اوہ نہیں آ سکدے سن اجلاس کران واسطے، تے فیر ایس سنگت دے اجلاس میں کراندا ساں۔ جدوں تنویر ظہور ہوراں دی شادی ہو گئی تے اوہناں لئی سنگت دے اجلاس کرانا ذرا مشکل ہو گیا، جس باروں میں سنگت دے اجلاس کرانے شروع کر دتے تے فیر مینوں سنگت دا سیکرٹری بنا دتا گیا۔ 1969 وچ میری نظماں دی کتاب اکڑ دکڑ پمبا پو ادارہ خالدین نے چھاپی۔ ادارہ خالدین اردو دے دو پروفیسر محمد خالد تے عبدالکریم خالد نے بنایا سی۔ تے جدوں اوہناں نے میری ایہہ کتاب چھاپی سی، اودوں پنجابی دیاں بہت گھٹ کتاباں نظر آؤندیاں سن۔ جیہڑیاں کتاباں موجود سن، اوہناں وچ ڈونگھے پینڈے پیر فضل دی کتاب سی، جگراتے شریف کھنجائی دی کتاب سی، ترنجن احمد راہی دی کتاب سی، ساوے پتر ڈاکٹر موہن سنگھ ہوراں دی کتاب سی، نویں رت امرتا پریتم دی کتاب سی تے منیر نیازی ہوراں دیاں دو کتاباں، چار چپ چیزاں تے سفر دی رات موجود سن۔ 1975 دے وچ پاکستان پنجابی ادبی بورڈ بنایا گیا تے مینوں وی ایہدا ممبر چنیا گیا۔ ہن میں بورڈ دے سینئر یعنی مستقل ممبراں وچ شامل ہاں۔ بی اے کرن توں بعد میں اردو وچ لکھنا چھڈ دتا سی تے صرف پنجابی زبان تے ادب لئی کم کردا ساں تے کر رہیا۔ ہن ایہہ پنجابی چینل بنایا اے تے ایس پنجابی چینل راہیں اج اینیاں ہی گلاں کافی نیں۔ تے میں تہانوں ایہہ وی دس دیواں کہ جیہڑا ایس چینل دا اگلا پروگرام ہوئے گا، اوہدے وچ تہانوں اوہناں تنظیماں تے اوہناں لوکاں دے بارے دسیا جائے گا، جنہاں دیاں انتھک کوششاں دی وجہ نال پنجابی زبان دا انملا سرمایہ، پنجابی دی صوفی شاعری تے ہور دوجیاں کتاباں چھپائی دی بہتر توں بہتر حالت وچ اج ساڈے کول موجود نیں، جنہاں دی رہنمائی وچ پنجابی لکھاری پنجابی ادب دا کھلار وڈے توں وڈا کرن وچ لگے ہوئے نیں۔ سجنو تے بیلیو، ہن مینوں اجازت دیو۔ اگلی ویڈیو تک رب راکھا۔